اپنے ثانی استاد جناب قبلہ مظہر بخاری دے ہم پلا قبلہ ہاشمی صاحب تو اجازت لے جائیں بلکہ سبق دے روپے جی 3 روپیاں کہ حسین توحید رسالت دی تنہے کروائی پہچان ہے. پہلے تو آخری بندن دعوت حسین توحید رسالت دی تینو ہے کروائی پہچان ہے ودا کلمہ پڑھنا ہے احمد ابی طالب دا احسان ہے. سردار عرب تے شک کرنا ہے وہ کہنڈا پاگل ہے انسان ہے جے 12 پتر امام ہوئے انوات ہے نمران ہے. نعرہ حیدری مہربانی جناب جناب امیر کائنات شان قربائی کے بے فتح نصرت محتاج جیندی خدا دا ایسا جوان لیے بے فتح نصرت محتاج جیندی خدا دا ایسا جوان لیے حلالیاں تے حرامیاں دی در حقیقت پہچان لیے رکھوں دے وچ بھی سوالیاں دی اے جولیاں نو چپر کریں دا جنال بھی وے سکون دا ایمان تا دا ایمان لیے ثانی جرت مولا علی علیہ السلام دے فرزند دی ایک رسائی جی جس چیز دا میں شاعرہ جی محدود ذکر کرنا ہے کہ کرا ذکر میں آج جو ہستی دا جڑا باطل واسطے رد لکھاں کرا ذکر میں آج مدثر خان کرا ذکر میں آج جو ہستی دا جڑا باطل واسطے رد لکھاں ہر روپ حیدر دستا ہے اُسی سیرت صورت ید لکھاں جینوں لٹوے قافلے سفراں وچ ہر موڑ تے مارے صد لکھاں وسیم عباس آخری منزل میں جدن وفا دی حد لکھاں. مہربانی جناب صرف 3 دوڑے جی 3 دوڑے کون تکلیف نہ نے دا بڑی مہربانی بڑی طویل لسٹ ہے جی میں بانی ہاں اس وقت میں صرف 3 دوڑے لیکن اپیل کر سکے میرے شیروں سے توجہ ضرور فرمایا ہے کہ میٹھے اگلے وقت وسیم نہیں رہے لالے سر سنگتان دی چھان نہیں. مہربانی جناب بسم اللہ میٹھے اگلے وقت وسیم نہیں رہے نالے سر سنگتان دی چھان نہیں ان ساٹھ نہیں کانجر دردان دی دکھ جلن دے قابل ہاں نہیں. تیرے سب کا سیب تے حسرا تو سکا کی جو اجن چنا نہیں ہٹ آیا پیار دے پتنا تو ذمہ چایا جدن ملا نہیں. مہربانی بڑی مہربانی شیرے کہ اننے واہ پچھو بجان دا فائدہ ہی کوئی نہیں. اننے واہ ربانی صاحب اننے واہ پچھو بجان دا فائدہ ہی کوئی نہیں. اگو مکے نہیں زید نا دی مطلوب نو اتنا علم تا ہوئے انہوں طلبے میری ہاں دی. ایک ساؤڑ دا جذبہ ہیک ہوئے ساج برابر ساندی سانگے توڑ وسیم ہوئے چڑھ دے ہن رلے جدن دلیل دعا دی. مہربانی جی آخری شعر کہ ہکے ٹھوکر تے جلا حسر پہ آئے رکھ حوصلہ ہون گھبرا نہیں. پورے کارن شوق محبتاں دے رو رل کیا پیر اجکا نہیں. کتے ڈبڑ جمدن چوٹیاں چوں جب پھر تے وار چکا نہیں من جملہ درد وسیم نو دے میں میری نسل تے داغ لوا نہیں. مہربانی جناب ندیم صاحب بہت ہی خوبصورت انداز میں پڑھ رہے ہیں جناب غلام شبیر وسیم صاحب تو زور تالیاں نال استقبال کرو. تھوڑی تالیاں بھی موئی لے تشریف لے آ رہے ہیں جناب میر علی میر صاحب تو زور تالیاں نال استقبال کرو یار جناب میر علی میر صاحب. سبسکرائب کیجئے ہمارے چینل کو
और बेल आइकॉन को दबाइए हमारी लेटेस्ट वीडियो सबसे पहले देखने के लिए।